بسم اللہ الرحمن الرحیم۔ میں بلا تخیر اپنے مقرر اور ساڈے اج دے مہمان محترم جناب حضرت مولانا قاری محمد عمر فاروق صدیقی صاحب قاڑا انہاں کی گزارش کراں گا اپنے موضوع کے مطابق گفتگو فرمان اور قرآن و حدیث کی روشنی کے اندر ساری رہنمائی فرمائیں۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأُحِيطَ بِثَمَرِهِ فَأَصْبَحَ يُقَلِّبُ كَفَّيْهِ عَلَى مَا أَنفَقَ فِيهَا وَهِيَ خَاوِيَةٌ عَلَى عُرُوشِهَا وَيَقُولُ يَا لَيْتَنِي لم اشرک بربی احدا۔ ہر قسم دی حمد و ثنا بے شمار لا تعداد درود و سلام امام کائنات امام المجاہدین امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام اعظم امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہے۔ عزیز بھائیو، اللہ تعالی دا نہایت دی شکر ہے کہ جنی توفیق خاص نل اسی ایتھے جمع ہوئے ہیں۔ دعا کرو جتنے ساتھی تسی آ کر کے بیٹھے ہو، اللہ میرا آنا اور تہاڈا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور جڑے احباب اس درس دا انعقاد کر دینے، خصوصاً بھائی عبدالشکور برک صاحب، اللہ تعالی انہاں دے معاملات اندر آسانیاں پیدا فرمائے، مشکل آسان فرمائے۔ میرے محترم بھائیو، انسان دی جڑی زندگی ہے یہ دو طرح دے پہلوؤں تے مبنی ہے۔ انسان دی زندگی دے اندر کچھ آسانیاں آدیاں نے اور کچھ پریشانیاں آدیاں۔ آسانیاں اور پریشانیاں مل کے انسان دی زندگی دا ایک گلدستہ تیار ہوتا ہے، لیکن انسان دی زندگی دے اندر جڑیاں پریشانیاں آدیاں نے، انہاں پریشانیاں دیاں دو قسماں نے۔ بعض اوقات انسان دی زندگی دے اندر ایسیاں پریشانیاں آدیاں نے کہ جنہ دا کوئی نہ کوئی حل ہوگا، اور ایسیاں پریشانیاں نو عربی دی اندر خوف کیا جاتا ہے، یعنی انسان ڈرد ہے اور آن والے وقت تو پہلے انسان پتہ ہوندا ہے
بھی فلاں وقت میرے تے پریشانی آنی ہے تے اندہ کوئی نہ کوئی حل کیتا جائے. لیکن بعض پریشانیاں انسان دی زندگی دے اندر ایسیاں آدیاں نے کہ جنہ دا کوئی حل نہیں ہوندا سوائے ندامت تو پریشانی تو کہ انہوں پریشانیاں دا سامنا کرنا پڑتا ہے. اور ایسی پریشانی نو عربی دے اندر حزن کیا جاتا ہے، یعنی ایسا غم کہ جڑا اندروں اندر انسان نو ختم کر چھڑ دے. تو میرے محترم بھائیو، اے تے دنیا دیاں پریشانیاں نے، اے تے دنیا دے غم نے، لیکن قیامت دیاں پریشانیاں تے قیامت دے غم دنیا دیاں پریشانیاں نالو کئی گنا زیادہ ہیں. اور جڑا بندہ قیامت والے دن پریشان ہو گیا سوائے ندامت تو دوسرا رسہ کوئی نہیں، سوائے رون تو دوسرا حل کوئی نہیں. کہ قیامت والے دن جدو بندہ پریشان ہوئے گا تو اپنی زبان چوں جدو بندہ پریشان ہوتا ہے نا تو زبان دے اندر ایک بات کہندا ہے کہ ہائے افسوس کاش میں انج نہ کردا. تو انہوں عربی دے اندر یا لیتا نہیں آکھیا جاتا ہے. اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک اندر کئی ایسے لوگاں دا ذکر کیتا ہے کہ جڑے قیامت نو پریشان ہون گے اپنے گناہاں تے رون گے تو اللہ تعالیٰ نے انہاں لوکاں دی ہاں دا ذکر کیتا ہے، یعنی پریشان ہو کے کہیں گے یا لیتا نہیں، یا لیتنی کاش اسی انج نہ کر. تو میرے محترم بھائیو شکریہ ادا کرو اس مالک دا، تسی بھی میں بھی، کہ جس مالک نے آن والے وقت تو پہلے ہی سانو اطلاع دے دیتی ہے کہ تاکہ اسی اس مالک دے کولو معافی مانگ کے تے ان دے متقی اور پرہیزگار بندے بن جائیں. تو آئیے میں ایسے لوگاں دا ذکر کراں کہ جڑے قیامت والے دن پریشان ہون گے اور اپنی زبان چوں ہائے افسوس ہی آواز لگان گے. اللہ تعالیٰ نے انہاں لوگاں دا ذکر کیتا ہے، انہاں تے بھی غور کرنا اور نال نال اپنی آخرت دی بھی فکر کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت تو سارے سن سنا کے اندے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میں بھی تواڈے کول مہمان ہاں، تسی سنن واسطے آئے ہو تے تسی اللہ دے مہمان ہو. تے میں گزارش کراں گا جڑے ساتھیو پیچھے بیٹھے نے ذرا اگے آ جاؤ، اللہ تعالی جزائے خیر عطا فرمائے. جنہیں ساتھیوں پیچھے پیچھے بیٹھے نے ذرا اتھے آ جاؤ، کافی جگہ کے پہ آ جاؤ ماشاءاللہ. تھوڑا جا نزدیک ہو جانا تسی اگے آ جاؤ تاکہ سمجھن دے اندر ذرا آسانی آ جائے. تو آئیے غور فرمانا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے درود نو پیار نال محبت نال
مل کے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم کہ جب زبان پر محمد کا نام آ گیا صلی اللہ جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا ہونٹ کھولے تو رحمت برسنے لگی ہونٹ کھولے تو رحمت برسنے لگی جب وہ بولے تو رب کا قرآن آ گیا اللہ اکبر میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے اللہ تعالی نے قرآن پاک اندر دو پراواں دا ذکر فرمایا دو ویراں دا دو بھائیاں دا سورۃ الکہف ہے اللہ تعالی نے دو پراواں دا ذکر فرمایا ایک ماں دے بدن دے وچوں پیدا ہون والے دو ویر ایک مشرک ایک مواحد ہے ایک اللہ نو منن والا ایک غیر اللہ نو منن والا ایک امیر بڑھائے ایک غریب بڑھائے یہ تے اللہ دیاں تقسیماں نے نا کسے نو تھوڑا دے وے کسے نو بہتا دے وے اللہ اکبر بعض اوقات تنج بھی ہوندہ ہے ایک ماں دے بدن چوں چار بچے پیدا ہوندے نے لیکن انہاں دے مقدر وکھرے وکھرے نصیب وکھرے وکھرے ایک ماں دے بدن چوں 7 بیٹے پیدا ہوندے نے نصیب اپنا اپنا اللہ اکبر اللہ دو پراما جائے ایک مشرک ایک مواحد آ ایک پوجدا کئی خداوانو تے دوجا کہندا اللہ واحد آ ایک بزدل تے ڈر پھوک بڑا دوجا غازی تے مجاہد آ او کئی بدتائیوں تو مر جان دے تے کئی سنتائیوں تو کٹے نیوا مولا تو اپنی قدرتاں دے کڈے سونے نقشے کٹے نے ہے ایکو ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے اے تے اللہ دیاں تقسیماں نے دو بھرا نے ایک کالا ہے ایک گورا ہے ایک امیر ہے ایک غریب ہے اللہ اکبر اللہ ہاتھ لایا میلے ہون کئی تے کئی ویسے کئی کچھ نصیباں دے مارے نے اللہ اکبر کئی مارے ہوئے نصیباں دے اللہ تے کئی بہتے ہی کرما والے نے او کیتے سونا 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 ہے کیتے کنا وچ نہیں والے نے او کیتے لسی پینے نو مل دی نہیں کئیاں کتے دودھی پالے نے او کیتے ٹانگے جوگے پیسے نہیں تے کئی چاڑ جہازی اڑے نے وا مولا تو اپنی قدرتاں دے کڈے سونے نقشے کٹے نے ہے ایکو ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے دو بھرا تے اللہ دا قرآن کہہ رہے ہے ایک امیر ہے ایک غریب ہے ایک کل پیسہ بڑا زیادہ ایک کل پیسہ کم ہے تے جڑا امیر بھرا ہے نا وہ آدھے بھرا نو لے گیا انہاں دے 2 باغ سن
تے آدھے غریب بھرا نو لے گیا اپنے باغ تے جا کے کی کہندا ہے او میرے بھراوا ویکھ میرے باغ وچ پھل کتنا زیادہ لگا ہے، میرے باغ دی سرو سے شدابی چیک کرنا کتنا پیارا باغ ہے، اندے پودے بھی کتنے پیارے، اللہ اکبر، تیرا باغ بھی ماڑا پھل بھی تھوڑا، میرے کل پھل بھی زیادہ، تیرا باغ بھی ماڑا میرا باغ بھی تگڑا، اللہ اکبر، تے تم پھر وہی ہر وقت اللہ اللہ کردا رہنا ہے، ہر وقت رب رب بھی کردا رہنا ہے، میرے کل پیسہ زیادہ تیرے کل پیسہ تھوڑا، تے جڑا مواحد پرائے اپنے ویر نو کہندا ہے وے بھراوا انج نہیں آکھیدا، تینوں بھی رب دے وے تے مینوں بھی رب دے وے، تینوں بھی باغ رب نے دتا تے مینوں بھی رب نے دتا۔ او کہندا مشرک بھرا بولیا کہن لگا کوئی نہ کیڑا اللہ، اے تے کچھ میرا کمال ہے، کچھ میریاں سرکاراں دا کمال ہے، کچھ میرا کمال ہے تے کچھ میری محنت دا کمال ہے، کچھ میرا کمال ہے کچھ میریاں سرکاراں دا فیض ہے۔ قصور دے باسیو اللہ نو غصہ آ گیا، اللہ دا غضب آ گیا، رات سو گئے ایک گل کر کے رات دویں سو گئے، تے اللہ دا قرآن بیان کر دے وَأُحِيطَ بِثَمَرِهِ فَأَصْبَحَ يُقَلِّبُ كَفَّيْهِ عَلَى مَا أَنفَقَ فِيهَا وَهِيَ خَاوِيَةٌ عَلَى عُرُوشِهَا وَيَقُولُ يَا لَيْتَنِي لم اشرک بربی احدا۔ صبح ہوئی تے وکھیا سارا باغ ہی تباہ ہویا پیا، سارے پودے بھی ختم ہو گئے، پھل بھی ڈگ پیا، سارا باغ ہی اجڑ گیا۔ اللہ اکبر، ہن باغ دے باہر کھڑا ہے تے نالے روندا ہے تے نالے زبان چوکی کہندا ہے یا لیتنی لم اشرک بربی احدا، کاش میں اپنے رب دا دل نہ دکھاندا، کاش میں جملے نہ کہندا، کاش میں زبان چوئے گلا نہ کردا۔ اور میرے قصور دے باسیو اور میرے نوجوانوں تے بزرگوں اللہ دے مہمانوں ایک گل یاد رکھنا، اللہ دی ذات نال شرک نہ کرنا، اللہ دی ذات نال شرک نہ کرنا۔ مشرک بندہ آج نہیں تے کل روئے گا، کل نہیں تے پرسوں روئے گا، پرسوں نہیں تے ترسوں روئے گا، تے جے ایتھے نہیں قبر وچ ضرور روئے گا، حشر وچ ضرور روئے گا۔ شرک نہ کرو، زندگی اللہ دے سپرد کر دے، ہر بندے نو دعوت عام ہے، غیر اللہ دی پوجا کرنے والیاں نو دعوت عام ہے، کسے دا دل دکھانا مقصود نہیں، تسی سارے اللہ دے مہمان ہو، تسی سارے میرے عزیز ہو، کسے دا دل دکھانا مقصود نہیں۔ ہاتھ بند کے پوری کائنات تے مشرکاں نو دعوت دے کہ اللہ دی ذات نال شرک نہ کرو ورنہ ذلیل ہو جاؤ گے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا یا ویلتا لیتنی۔ کتنیاں دردنا گلاں نے، کاش دا ترجمہ تانوں آندا ہوندا وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا یا ویلتا
لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ اللہ اکبر اللہ۔ قصور دے باسیو کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت لگ جائے گی، ایک بندہ آئے گا، کنج دا بندہ ہے، اینو ہاتھ کڑیاں لگا دیتیاں گئیاں نے، گاندیاں لوئے دیاں نانا اگ دیاں، پیرا وچ بیڑیاں لوئے دیاں نہیں نہیں اگ دیاں پہنا دیتیاں گئیاں نے، روندہ پہ آئے تے اپنیاں انگلیاں نو کٹ کٹ کے کھانڈے آئے، پریشان ہوندہ پہ آئے، روندہ پہ آئے، پریشان ہوئی جا رہے ہیں۔ اللہ اکبر تے نال زبان چو کی کہندہ ہے یا لیتنی اتخذت مع الرسول سبیلا، کاش کاش میں اللہ تے اللہ دے رسول دے مقابلے دے اندر کسے نو دوست نہ بناندا۔ اللہ اکبر اللہ۔ جان دیو آیت نازل کدو ہوئی ہے، اللہ تفسیر کرتبی دے اندر اے آیت دا شان نزول کیے، مکہ دا ایک بڑا بڑا سردار ہے جن دا نام عقبہ بن ابی معیط ہے، اے بڑا بڑا تے چودھری بندہ ہے، جدو مکے چو باہر جایا کردہ کسے کام واسے تے جدو واپس آندہ آکے پورے مکے والے بڑیاں بڑیاں لوگاں دی دعوت پکاندہ تے اس دعوت دی اندر نبی پاک نو بلایا کردہ۔ اللہ اکبر۔ ایک دن دعوت کی دیئے تے نبی پاک بھی آئے نے تے نبی پاک فرماندے نے عقبہ گل سننا، آج تو میری دعوت کی دیئے تے میں تینو دعوت دینا چاہنا وا، اے عقبہ تو مینو اپنے گھر دے دسترخوان تے دعوت دیئے تے میں تینو جنت دے دسترخوان دے وال بلانا چاہنا۔ ان دیاں گلاں نبی پاک دیاں گلاں دی سمجھ وچ آن لگ پیاں۔ اللہ اکبر۔ کہندا سونیا میں کلمہ بھی پڑھاں گا، اسلام نو بھی من لاں گا۔ اینی گل کر کے نبی پاک چلے گئے، نبی پاک ٹر گئے تے ایک دا دوست آ گیا، ایک جگری یار تے بیلی آ گیا جن دا نام ابی بن خلف ہے۔ اللہ اکبر اللہ۔ وہ ایک قصور دے باسیوں تے میرے نوجوان تے بزرگوں، کئی بیلی بڑے خراب ہوندے دے، کئی سجن بڑے گندے ہوندے دے، کئی سجن اللہ تے اللہ دے رسول تو دور کر دیندے دے، انج دے بیلی نو بیلی نہ بنایا کر۔ اللہ اکبر۔ اے نہ آکھیا کر ہے بڑا بڑا شرابی ہے پر میرے نال بڑا مخلص ہے، اللہ دی قسم ہے ہووے شرابی تے تیرے نال مخلص نہیں ہو سکدا۔ انج نہ آکھیا کر ہے بڑا بڑا زانی ہے پر میرے نال بڑا چنگا ہے۔ میں اللہ دے گھر وچ بیٹھ کے کہہ رہا وا ہووے زانی ہووے شرابی تیرے نال کدی بھی مخلص نہیں ہو سکدا۔ اوے کدی سوچیا کر جس بندے نو اللہ نے ایڈی سونی جوانی دتی ہے، جیڑا بندہ اپنے رب نال مخلص نہیں دا تیری چاہ دی پیالی تے کیویں مخلص ہوئے گا؟ جنہوں رب جس بندے نو رب نے ایڈی سونی عمر جوانی دیتی ہے، جڑا اپنے رب نال مخلص نہیں تیرے نال کیویں مخلص ہو سکدا ہے؟ بچیا کر انج دے دوستا کرو، اللہ سانو انج دے دوستا کولوں بچ کے رہن دی توفیق دے۔ اے ویکھنا ذرا، اے بھی ایک بیلی مل گیا، اللہ تے کیاں دے عقبہ مینوں پتہ لگ گیا تو نبی پاک دا کلمہ پڑھنا چاہنا ہے۔ فرمایا جی جی اللہ دے نبی دی دعوت مینوں بڑی پسند آئی ہے۔ تے ابی بن خلف آندا ہے عقبہ گل سن، دو آپشن نے، یا مینوں رکھ لے یا محمد رسول اللہ نو رکھ لے، یا مینوں رکھ لے یا نبی پاک نو رکھ لے۔ تے اونے کی آکھیا عقبہ کہہ لگا ابی بن
خلف گل سیدھی تے صاف ہے، میں محمد نو چھڈ دتا تے تینوں رکھ لیا، جاؤ ظالما کی کر لے آئی، چھڈیا کنوئی تے من کنو لے آئی، چھڈ کنو دتائی تے چھڈ نبی پاک نو چھڈ دتا تے انہوں رکھ لیا۔ اللہ اکبر اللہ، تے اللہ نے قرآن دی ایت نازل کی دیئے، فرمایا سونیا کل اے عقبہ روئے گا، انگلیاں بڑھ بڑھ کے کھائے گا تے نالے کہے گا یا لیتنی اتخذت مع الرسول سبیلا، کاش میں اللہ دے نبی دے مقابلے وچ کسے نو دوست نہ بنادا۔ اوے قصور دے باسیو کل ایسے کئی ہور بھی بدبخت ہون گے جنہاں میرے نبی دا ساتھ چھڈ دیتا ہوئے گا، جنہ پیسیاں دی خاطر میرے نبی پاک دیاں حدیثاں چھڈ دتیاں ہون گیاں۔ اللہ اکبر، اس واسطے بیلی چنگا بنایا کر، سجن لب کے بنایا کر، انج دے بیلی نو بیلی نہ بنا جڑا بیلی تینوں کملی والے تو دور کر چھڈے، انج دے دوست نو دوست نہ بنا جڑا دوست تینوں نبی پاک تو دور کر چھڈے، ایسے علامہ نو علامہ نہ بنا جڑا علامت تینوں نبی پاک تو دور کر چھڈے، ایسے پیر نو پیر نہ من جڑا پیر تینوں نبی پاک تو دور کر چھڈے، ایسے امام نو امام نہ بنا جڑا امام تینوں کملی والے تو دور کر چھڈے، ایسے مفتی نو مفتی نہ بنا جڑا مفتی تینوں نبی پاک تو دور کر چھڈے۔ ایدا مطلب کوئی بندہ اے نہ لوے کہ میں اماماں نو نہیں مندا، میں پیراں نو نہیں مندا، ماننا ہاں امامانو ولیانو مفتیانو، لیکن گل سیدھی تے صاف ہے، میں اس مولوی نو مولوی نہیں مندا جڑا مولوی سانو کملی والے تو دور کر چھڈے، میں ایسے پیر نو پیر نہیں مندا جڑا پیر سانو کملی والے تو دور کر چھڈے، میں ایسی کتاب نہیں پڑھنا چاہدا جڑی کتاب سانو نبی پاک تو دور کر چھڈے، کیونکہ گل سیدھی تے صاف ہے، اللہ دی قسم ہے دنیا چھڈی جا سکدی ہے، نبی پاک نہیں چھڈے جا سکدے۔ ایسے پیر نو پیر نہ منو جڑا پیر تانوں نبی پاک تو دور کر چھڈے، اپنی گل اگے رکھ کے نبی پاک دی حدیث نو پیچھے کر دے، سانو کوئی لوڑ نہیں ایسے صحیح بیان، ایسی کتاب اسی نہیں پڑھنا چاہتے جڑی کتاب نبی پاک تو دور کر چھڈے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا ذرا، دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، اونچی آکھو سبحان اللہ اللہ، دل نبی دے سانو کچھ نہیں چاہیدا، کچھ نہیں چاہیدا، بس سانو نبی پاک دا ساتھ چاہیدا ہے۔ کئی ایسے بندے نے جنہ نبی پاک نو چھڈ کے تے دولتاں کما لیاں، کئی ایسے ظالم نے جنہ نبی پاک دیاں حدیثاں چھڈ کے تے دولتاں کما لیاں۔ اللہ اکبر اللہ، او دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، اللہ اکبر، اوے سونا اے ہو جیا جگ وچ لبدا ہی نہیں، اللہ اکبر اللہ، انج نہیں تے تھوڑا جہا انج کریے، محبت دی چھل پائیے تے اگے چلیے، مینوں لینا پھیرو انہاں شہراں دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ، اللہ اللہ، او میں تے کال اللہ کالا رسول منیا، میں تے کال اللہ کالا رسول منیا، شرک و بدعت دے بت نو میں ہتھی بنیا، شر چھڈ کے تے حصہ لیا خیران دے وچ، دل لگدا نبی جی دے پیران دے وچ، اللہ اکبر۔
اکبر اللہ میں نہیں پریشان ہونا چاہتا اے سونیا آج کوئی تینوں گال کڈ لے تے منظور ہے آج کوئی تینوں بے پیرا کہے تے منظور ہے آج کوئی تینوں گستاخ کہہ لوے تے منظور ہے پر میں کل نو تے تسی نہیں رونا چاہتے اللہ اکبر کہ جدو ظالم رون گے اللہ دے سامنے کھڑے ہون گے انگلیاں وڈ وڈ کے کھان گے تے کہن گے یا لیتنی اتخذتو مع رسول سبیلا کاش اسی اللہ دے نبی دے مقابلے اندر کسے نو دوست نہ بنا دے اللہ اکبر اللہ اللہ دے قرآن دا دوسرا مقام سننا دوسرا بندہ جڑا پریشان ہوئے گا اور یاد رکھو دنیا دے اندر اللہ تے اللہ دے رسے تو دور کرنے والے دو گروہ نے کنے بلا دو گروہ نے جڑے اللہ تے اللہ دے رسے تو لوگاں نو دور کر دے ایک گروہ سن لو ذرا اللہ اکبر اللہ پہلا گروہ بڑے بڑے لیڈراں دا بڑے بڑے حکمراناں دا بڑے بڑے جناب لیڈراں دا جڑے کہندے نے زندگی اللہ تے اللہ دے رسول تو ہٹ کے ساڈے کہتے چلاؤ اللہ دی قسم حکمران ہوئے اور کہہ دے زندگی اللہ تے اللہ دے رسول دے مطابق گزارو اس حکمران سلوٹ مارو انہوں سلام کرو تے جڑا کہے سانو مان لو نبی پاک دی زندگی دے مطابق زندگی نہ گزارو ایسے حکمران نہ منو چاہے تواڈی گردن کٹ جائے اللہ اکبر اللہ تے دوسرا کرو جڑا لوکاں نو اللہ تے اللہ دے رسے تو دور کر دے او کیڑا کرو ہے دوسرا کرو بڑے بڑے مولویاں دا بڑے بڑے مفتیاں دا بڑے بڑے علامیاں دا بڑے بڑے جناب شیخ الحدیثاں دا تسی کہو گے لو جی کیویں دی گل کیتی جا رہے ہو شیخ الحدیث بھی پر اللہ تے اللہ دے رسے تو دور کرے گا گل سمجھن دیئے اگر سمجھ لئیے گل چھوٹیے پر سمجھن دی گل یاد رکھو جیڑا مولوی تانوں کہے زندگی اللہ تے اللہ دے رسول دے مطابق گزارو او مولوی یس ہے 100% ٹھیک ہے جڑا علامہ کہے زندگی اللہ تے اللہ دے رسول دے مطابق گزارو او علامہ 100% ٹھیک ہے جڑا پیر کہے زندگی اللہ تے اللہ دے رسول دے مطابق گزارو او پیر 100% ٹھیک کہہ رہے ہیں تے یاد رکھو جڑا مولوی کہے زندگی میرے کہن تے چلاؤ جڑا پیر کہے اللہ دے نبی نو چھڈ کے زندگی میرے کہن تے چلاؤ مینوں اللہ دی قسم اتوں مولوی وچ ہوندے شیطان وڑیا بیٹھا ہے ویکھیا جے کتے اودی ٹوپی ویکھ کے مگر نہ لگ جایا کتے اودہ جبہ ویکھ کے پیچھے نہ لگ جایا جے نہیں تے جبے چی پا کے لے جائے شیخ الحدیث کہے زندگی اللہ تے اللہ دے رسول دے مطابق گزارو ان دیا جندیاں چکا انہوں سلام کرا تے جڑا مولوی کہے زندگی میرے کہن تے چلاؤ اللہ دے نبی دی حدیث نو پیچھے رکھ لو ان دیا جندیاں چوکے ان دے سر چبار اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ جتھے نبی پاک ہوتے اور کوئی آ سکدا نہیں آ سکدا اللہ اکبر اللہ کائنات دے لوگو جڑا امام تو ہانو کہے زندگی اللہ تے اللہ دے رسول دے ایتھے دی ہے نا کئی بندے کہندے نے وہ بڑا بڑا مولوی ان دی پگڑی ویکھی دے کڈا پیارا لگ رہا ہے کہ انج کہہ کے مگر لگ جاندے نے تے قیامت نو رونا بڑا پینا پچھتانا بڑا پینا ہے بچو انج دیا کولو جڑا تانوں اللہ تے اللہ دے رستے تو دور کر چھڑے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا
انج دے بندے دے نیڑے نہ لگو نہیں تے قیامت نو پریشان ہو گے اوتھے کہیں گا یا لیتنی اتخذت مر رسول سبیلا کاش میں اللہ تے اللہ دے رسول دے مقابلے دے اندر کسے نو دوست نہ بناندا اللہ دے قرآن دے تیسرے مقام تے غور کرنا ذرا تیسرا بندہ جڑا قیامت نو پریشان ہوئے گا او کیڑا بندہ ہے اللہ دا قرآن ہے فرمایا بجا ربکا والملک صفا صفا اللہ اکبر اللہ فرمایا کائنات دے لوگو کل قیامت دا دن ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ دا عرش لگ جائے گا تے عرش جدو آ جائے گا 8 فرشتیاں نے اللہ دے عرش نو چکیا ہوئے گا اللہ اکبر اللہ دلیل اللہ دے قرآن اندر وَيَحْمِلُ عَرْشَ رَبِّكَ فَوْقَهُمْ يَوْمَئِذٍ ثَمَانِيَةٌ اللہ دا عرش لگ جائے گا اللہ رب العزت آ جان گے تے صحیح مسلم دی روایت ہے نبی پاک فرماتے نے جہنم نو لے آندہ جائے گا آرڈر ہوئے گا جہنم نو لے آندہ جائے تے جہنم نو لے آندہ جائے گا نبی پاک فرماتے نے 70,000 فرشتہ جہنم دی ایک زنجیر دے نال ہوئے گا جڑ کیا ہوئے گا اللہ اکبر اللہ اتنا سخت دن ہوئے گا کہ جناب ابراہیم پیغمبر ڈگ پہن کے آکھن گے اللہ جی مینوں بچا لے ہر نبی کہے گا مینوں بچا لے اللہ جی مینوں بچا لے اللہ اکبر اللہ تے نبی پاک فرماتے نے قرآن کہہ رہے ہیں قدمت لحیاتی جنہ بندیاں نے اللہ دی زمین تے اللہ دیا بغاوتاں کیتیاں ہون گیاں اعمال اچھے نہیں کیتے ہون گے جنہ اللہ دی زمین تے رہ کے نمازاں نہیں پڑھیاں ہون گیاں لوکاں دے حق دبائے ہون گے قیامت نو پریشان ہون گے پریشان ہو کے کہن گے قدمت لحیاتی کاش اسی اپنی آخرت بات کچھ کر لیں دے اللہ اکبر اللہ اے میرے محترم بھائیو ایک گل نوٹ کرنا ذرا اے تسی جتنے آ کر کے بیٹھے ہو 2 قسم دے یا 3 قسم دے بندے بیٹھے ہو کوئی بندے کاروبار کرتے نے کوئی بندے ملازم نے تے کوئی بندے جناب بزنس مین نے میں پوچھنا چاہنا وہ بزنس مینوں بزنس کیوں کرتے ہو اگوں جواب ملتا ہے اسی بزنس کرنے اپنے بچیاں دی خاطر کمائی کرنے اپنے بچیاں دی خاطر وہ بزنس مینوں بچیاں دی خاطر کمائی کر دے ہو اپنی خاطر نمازاں کیوں نہیں جے پڑھ دے اے ملازموں بچیاں دی خاطر ملازمت کر دے ہو اپنی خاطر نمازاں کیوں نہیں جے پڑھ دے اے مزدوروں بٹھل اٹھا کے چڑھ جاندے ہو بل لگاتے اب اللہ دی خاطر نیکیاں کیوں نہیں جے کماندے یاد رکھیا جے پیسے تہاڈی اولاد دے کم آنے نے تے نیکیاں تیرے کم آنیاں نے اور یارو کچھ اپنا بھی سوچ لو اور بیرو کچھ اپنا بھی سوچ لو اللہ اکبر اللہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ وفات کا وقت آ گیا ہے کون ابو ہریرہ ہے جن نے سب تو زیادہ نبی پاک دیا حدیثاں اللہ بیان کی دیا نے راوی حضرت ابو ہریرہ نے کائنات دے لوگوں موت کا وقت قریب آ گیا ہے تے سیدنا ابو ہریرہ رو رہے نے ایک بندے نے پوچھیا ابو ہریرہ جی کیوں رو دے پے ہو تے ابو ہریرہ فرماتے نے روندا تا پیاوا پیسے کول کوئی نہیں کرایہ کول کوئی نہیں تے سفر بڑا لمبا ہے نیکیاں کول کوئی نہیں تے سفر بڑا لمبا ہے کون کہہ رہے ہیں جنی جیب وچ جنت دا ٹکٹ رضی اللہ عنہ مرضوان تے ویرو کچھ
آپا بھی تے سوچئے نا کچھ آخرت دے بارے آپا بھی تے غور کریے کچھ آخرت دے واسطے آپا بھی تے نمازہ پڑھئے اللہ اکبر اللہ اور دیکھیا جناب 2005 دا دلدلہ جدو آیا انج لگدا سی لوگ زنا چھڑ جان گے لوگ نمازی بن جان گے لوگ لوکاں دے حق واپس کر دین گے ایڈا بڑا جو زلزلہ گیا اللہ دی زمین دے لیکن زلزلہ ہو کے چلا گیا زنا نہ مکیا زلزلہ ٹر گیا اسی پھر بھی بے نمازی ہاں زلزلہ ٹر گیا اسی پھر بھی غیبتاں کر دے ہاں زلزلہ ٹر گیا اور یاد رکھو یہ 2005 دے دلدلے تو بعدی اے توڑے قصور دی روڑی تو زینب دی لاش لبھی ہے 2005 دے زلزلے تو بعدی اے چونیاں دے اندر بچیاں والا معاملہ بڑھے ہے زلزلہ ٹر گیا ہن پھر پیچھے اللہ دی زمین ہلی ہے زلزلہ آیا ہے اے بار بار زلزلے کیوں آندے نے میری تیری اصلاح واسطے کہ اسی ڈر جائیے کیوں ڈر جائیے کیونکہ ایک سب تو بڑا زلزلان والا ہے اللہ فرماتے نے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اسقالہا اللہ اکبر اللہ میرے محترم بھائیو جے چاہتے ہو کہ قیامت دیاں پریشانیاں کو بچ جاؤ پھر آخرت واسطے کچھ کر لاؤ آخرت واسطے نمازاں پڑھ لاؤ آخرت واسطے صدقے کر لاؤ کچھ دنیا تے نیکیاں کما لاؤ اللہ دے قرآن دا ایک آخری مقام سننا ذرا میرے اور تسا دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر فرمایا کل قیامت دا دن ہوئے گا جڑے بندے پریشان ہونگے انہاں دی اندر دو بندے ایسے ہونگے جڑے جناب اللہ دی عدالت دی اندر آنگے اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ وَأَمَّا مَنْ أُوتِيَ كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيا اللہ اکبر اللہ فرماتے نے ایک بندہ انج جائے گا اوندا اعمال نامہ اودے سجے ہاتھ وچ پکڑا دتا جائے گا اوندی بک فاما من اوتی کتابه اوندی بک اوندے سجے ہاتھ وچ پکڑا دتی جائے گی تے بندہ بڑا خوش ہے انج میدان معاشر وچ دوڑدا پھردا ہے لوکاں نوں دسدا ہے آؤ مقرؤ کتابیا اوے ویکھ میں کامیاب ہو گیا ہاں اوے ویکھ میں کامیاب انج لا لو جویں کسے بچے نوں کوئی باپ اونوں 100 روپیہ دے دے او پاس ہو جاوے تے بچہ خوشی نال لوکاں نوں دسدا پھردا ہے انج بھجیا پھرے گا تے آکھے گا اے ویکھو میں کامیاب ہو گیا ہاں نو نبی جی اے ویکھو میں کامیاب ہو گیا ہاں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی اے ویکھو میں کامیاب ہو گیا تہاڈا امتی بن کے تے اللہ فرماندے نے ایک دوسرا بندہ جڑا پریشان ہوئے گا قیامت والے دن روئے گا قیامت والے دن اللہ فرماندے نے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فرمایا کاش شاید تنوں ترجمہ دا ہوندا کہ یا ساتھیاں نوں ترجمہ ہے فرمایا جدو کھبے ہاتھ وچ اوندی بک اوندا اعمال نامہ دے دتا جائے گا روئے گا ہاں مارے گا پریشان ہوئے گا اللہ فرماندے نے پہلے بک پڑھائی جائے گی پھر بک پکڑائی جائے گی پہلے پڑھائی جائے گی کیویں اللہ فرمان گے
اے میرے بندے اے بیخت تیری بوکے، فرمایا جی جی میری بوکے، فرمایا پڑھو نا، اللہ جی میں نہیں پڑھنی، فرشتے پڑھن گے، فرمایا نہیں نہیں فرشتیاں بھی نہیں پڑھنی، بوک بھی تیری ہے پڑھنی بھی تو ہے، پڑھ کے ویکھنا۔ اے قصور دے باسیو، اے نوجوانوں ویکھو کتنی بڑی پریشانی ہوئے گی، ایتھے تیرا باپ کھڑا ہوئے گا، ایتھے تیری ماں کھڑی ہوئے گی، اللہ رب العزت بیٹھے ہون گے عرش تے، ایتھے نبی پاک کھڑے ہون گے، تے جدو پڑھدا پڑھدا کتاب پڑھدا ایتھے آئے گا، فلاں دن قصور دے فلاں ہوٹل دے اندر میں فلاں لڑکی نال زنا کردا پیا واں، مینوں دسنا کتنی بڑی ندامت ہوئے گی، کتنی بڑی پریشانی ہوئے گی، جدو تو پڑھدا آئے گا فلاں دن میں فلاں بندے دی غیبت کردا پیا واں، اللہ فرماندے نے ایندی بوک ایندی کتاب انہوں پڑھا کے پھر پکڑائی جائے گی، تے پکڑائی کیوں جائے گی؟ وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ وَرَاءَ ظَهْرِهِ، فرمایا ایندہ کھپا ہاتھ ایندے سینے چو کڈیا جائے گا، کمر تھان دی بار آ جائے گا، اللہ فرمان گے لے پھڑ اپنی بوک، اوے دنیا تے ظلم کرنے والے لے پھڑ اپنی بوک، اوتے پریشان ہوئے گا، کہ اللہ دی طرف آڈر ہوئے گا، فرمایا خُذُوهُ فَغُلُّوهُ ثُمَّ الْجَحِيمَ صَلُّوهُ، فرمایا پکڑ لو جکڑ لو زنجیراں وچ بند کر کے جہنم دی طرف لے جاؤ، تے جدو جا رہا ہوئے گا تے پریشانی دی عالم دے اندر کہے گا یا لیتنی کنت ترابا، کاش میں مٹی ہو جاندہ، کاش میں اٹھایا نہ جاندہ۔ میرے ویرو اگر چاندے ہو پریشانیاں تو بچ جاؤ، اگر چاندے ہو قیامت دیا ندام تک لو بچ جاؤ، پھر آپ نمازی بن جاؤ، اپنے بچیاں نو نمازی بنا لو، آپ بھی شرک تو بچ جاؤ، اپنے بچیاں نو بھی شرک تو بچا لو، آپ بھی متقی بن جاؤ، اپنے بچیاں نو بھی متقی بنا لو۔ اللہ دا قرآن فرمایا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ، اللہ دے سامنے رویا کر، دیا کیا کر اللہ قیامت والے دن میں پریشان نہیں ہونا چاہتا، اللہ میرے جنی طاقت نہیں کہ قیامت میں اپنے گناہ دی سزا لے لواں، اللہ جی تم انہوں معاف کر دے، اللہ جی تم انہوں معاف کر دے۔ جدو سارے سنتے ہون رات نو اٹھ کے وضو کر لے تے رب دے سامنے رونا شروع کر دے، اللہ فرمان گے اے میرے بندے تیرا رونا مینوں اتنا پسند آیا ہے، تیرا ترلے کرنا مینوں اتنا پسند آیا ہے، اگر تو گناہگار ہے میں بخشن ہارا، جا میرے بندے میں تیرے سارے گناہ معاف کر کے جنت دا داخلہ دے چھڑے آئے۔ میرے محترم بھائیو دعا کرو اللہ سانو قیامت دیاں پریشانیاں کو محفوظ فرمائے۔ میری طبیعت کچھ خراب ہے، دعا کرو میں جو کچھ بیان کیتا ہے اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ انہاں باتاں نوں سانو اپنے پلے نال بنن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔
لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللهم اشف كل مريض اللهم اشف كل مريض اللهم اشف مرضنا ومرض المسلمين اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم اے الہ العالمین اسی بڑے گناہگار ہاں اللہ تو بخشن ہارے اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ تو رحیم ہے اللہ اسی تیرے فقیر ہاں تو غنی ہے اللہ ساڑیاں پریشانیاں دور فرما اللہ ساڑیاں مشکل آسان فرما اللہ ساڑیاں مشکل آسان فرما اللہ ساڑے سارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جتنے ساتھی تیرے سامنے بیٹھے نے اللہ میری اماں بہنا اللہ ہاتھ چوکے دعا کر رہی نے اللہ ساڑے تمام معاملات اندر آسانیاں پیدا فرما اللہ ساڑے ملک نو امن والا بنا اللہ ساڑے ملک دی حفاظت فرما اللہ کشمیری مسلمان دی مدد فرما اللہ کشمیری بہنا دی عزت محفوظ فرما اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ تو غفور ہے اللہ تینو تیری رحیمی دا واسطہ اللہ سانو بھی معاف فرما ساڑے ماں باپ نو بھی معاف فرما اللہ سانو بھی معاف فرما ساڑے استادانو بھی معاف فرما اللہ تو ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ تو پوری کائنات دا بادشاہ ہے اللہ سی فقیر ہاں اللہ تینو تیری رحیمی دا واسطہ اللہ تو سانو معاف فرما اللہ سی بڑے پریشان ہاں بڑے دکھیاں ساڑیاں پریشانیاں دور فرما اللہ جنہ ساتھیاں کو اولاد نہیں اللہ تو نیک نوری نہ اولاد عطا فرما اللہ جنہ کو اولاد ہے اللہ اپنے قرآن دا قاری بنا اللہ دین دا محافظ بنا اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ تو غفور ہے اللہ تو تے دلہ دراز جاننے میرے مالکا اللہ تیرے بندے تیریاں بندیاں اللہ ہر ہفتے تیرے کل مانگ دینے اللہ ہر نماز وچ تیرے کل مانگ دینے اللہ آج بھی مانگ رہنے اللہ تو ساڑیاں دعاواں قبول فرما اللہ ساڑے حال تے رحم فرما اللہ ساڑے ملک تے رحم فرما اللہ کو نیک تے صالح حکمران عطا فرما اللہ دینی مدارس نو مسجداں نو قیامت تک آباد فرما اللہ جڑے لوگ تیرے گھر نال مسجداں نال تعمیر کر دینے اللہ تو انہاں نال تعمیر فرما اللہ انہاں دے کاروبار اندر برکتاں عطا فرما اللہ اس مسجد نو قیامت دیاں کنداں تک آباد فرما اللہ ان چلان والے مامنین اللہ انہاں دے کاروبار اندر برکتاں عطا فرما اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے اللہ اسی بڑے گناہگار ہاں اللہ بڑے خطا کار ہاں اللہ جی بڑے سیاکار ہاں اللہ تو ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جلوت دے گناہ بھی معاف فرما خلوت دے گناہ بھی معاف فرما اللہ قیامت والے دن اپنے محبوب دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرما اللہ قیامت دیاں پریشانیاں کو محفوظ فرما اللہ تیرا قرآن کہہ رہے ہے قیامت بالکل قریب ہے اللہ قیامت دیاں ہولاں کیاں کو محفوظ فرما اللہ قیامت دیاں فتنیاں کو محفوظ فرما اللہ جی قیامت دے فتنیاں کو محفوظ فرما اللہ جڑے لوگ فوت ہو گئے نے مسلمان اللہ انہاں دیاں قبراں ٹھنڈیاں فرما اللہ انہاں نوں جنت دے اندر اعلی مقام عطا فرما اللہ جتنے بیمار نے گھراں اندر ہاسپٹلاں دے اندر اللہ جتھے جتھے بیمار نے اللہ سارے نوں شفا عطا فرما اللہ تو شفا دین والا ہے اللہ جی تو ہی بیمار کر
ہونے والا ہے۔ اللہ جتنے لوگ بیمار نے اللہ انہوں نے شفا عطا فرما۔ اللہ جڑے بھائی دی والدہ بیمار ہے اللہ دی والدہ نو شفا عطا فرما۔ اللہ جنہ ساتھیاں نے دعا واسطے آکھے ہے اللہ سارے ہی تیرے سامنے مانگ رہے ہیں۔ اللہ تیرے در تو علاوہ کوئی در نہیں۔ اللہ جی جتھوں مانگ لئیے اللہ تو ہی دین والا ہے۔ اللہ تو سانو عطا فرما، اللہ تو سانو عطا فرما۔ اللہ جو مانگ رہے ہیں وہ بھی عطا فرما، جو ساڑے واسے بہتر ہے اللہ وہ بھی عطا فرما۔ اللہ جی تو تے کالی رات کالیاں کیڑیاں نو رزق دینا ہے۔ اللہ جنہ کل روزگار نہیں اللہ نیک روزگار عطا فرما۔ اللہ حلال دی روزی کھان دی توفیق عطا فرما۔ اللہ سن حرام کو بچن دی توفیق عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ اللهم اشف كل مريض، اللهم اشف كل مريض، اللهم اشف مرضنا ومرض المسلمين۔ اللهم لا سهل الا ما جعلته سهلا وانت تجعل الحزن اذا شئت سهلا۔ اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفرة من عندك وارحمني انك انت الغفور الرحيم۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔